دکھانی آں۔ بارشاں اینیاں زیادہ ہوئیاں اتفاق، اور سیلاب وی تہانوں پتہ کافی زیادہ آئے نیں اور ساڈا کمرے دیواراں بالکل پٹ گئیاں نیں۔ اوہ کہندے رہنا رہوو، نہیں رہنا تے بھائی خالی کر دیو۔ پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ خوش رکھے، آباد رکھے، ہر پریشانی توں محفوظ رکھے۔ اور جی میں بنان لگی آں جی سالن دوپہر واسطے کھانا۔ ایہہ میں کٹدی پئی آں جی آلو بریک بریک، ایہہ دیکھو کافی بریک کٹدی پئی آں۔ اور توے تے بناواں گے جی سالن آلوآں دا، توا فرائی آلو بناواں گے اور جلدی وی بن جاندے نیں۔ اور ویسے وی ایہناں نوں بڑے پسند آ اقرا منیب نوں، مما توے تے تسی آلو سالن بنانا، توے تے بنا لیا کرو، ایہہ مزیدار بندا اے۔ اور اقرا دی طبیعت صحیح نہیں، 3-4 دن ہو گئے دا بخار نہیں اتردا پیا، کچھ موسم چینج دی وجہ نال۔ تے دن نوں گرمی ہوندی اے اور رات نوں ہو جاندی سردی، اس وجہ توں بخار نزلے ہوئے نیں بچیاں نوں۔ میں کہیا چل مینوں دے دو، میں بیٹھی بیٹھی سالن بنا لاں گی۔ منیب کہندا روٹیاں میں لے آواں گا ہوٹل توں، چلو سالن تسی بنا لو۔ چلو میں کہیا میں بیٹھی بیٹھی آلو بنا لینی، اک تے آسانی نال بن جان گے، جلدی بن جان گے۔ جی بریک بریک آلو میں بہت زیادہ بریک کردی پئی اور گل وی جاندے آسانی دے نال نا۔ اور جی ساڈا بیبی سو رہیا اے اور میں کہیا چل جنا چر ستا ہویا اے اونی دیر نا میں جلدی جلدی بنا لینی جی سالن، فیر اوہنے اٹھ جانا اے، فیر اوہنے کہنا جی مینوں پکڑ لو اور کوئی وی کم نہیں کرن دینا۔ ہن میں جا رہی آں جی بنان واسطے سالن اور میں تہانوں اج اپنے نا کمرے دی حالت وی دکھانی آں۔ بارشاں اینیاں زیادہ ہوئیاں اتفاق، اور سیلاب وی تہانوں پتہ کافی زیادہ آئے نیں اور ساڈا کمرے دیواراں بالکل پٹ گئیاں نیں۔ اوہ تہانوں دکھانے آں، آؤ ذرا۔ نہیں دکھا، ایہہ دیکھو جی، ایہہ بالکل دیوار دیکھو، دیوار نوں الگ ہوئی پئی اے۔ دیکھو نیچے آ گیا ساری نا، ایہہ بارشاں دی وجہ نال نیچے وی تیڑ آئی پئی اے اس دیوار نوں باری دے نال۔ تسی دیکھ سکدے ہو کہ کی حالات اے کمرے دا، اور اس مکان چ ہن رہنا نہیں چاہیدا، کیونکہ بہت ہی زیادہ دیکھو مکان نے نا جگہ چھوڑ دتی اے، دیوار پھٹ گئی اے بالکل۔ تے ایدھروں میں تہانوں دکھانی آں، منیب ایدھروں وی دکھا دے۔ تے ایہہ دیکھو، ایدھر روشنی پے رہی۔ ایدھر نظر آ رہیا منیب؟ جی۔ دیوار، ہاں جی، آہ دیکھو اگے پچھوں۔ ایہہ ساری نا بالکل نا دیوار نال دیوار الگ ہو رہی اے۔ تے اسی رات نوں سوندے وی آں نا، سانوں بہت زیادہ خطرہ اور ڈر ہی ہوندا وا، بس اللہ دے بھروسے رہ رہے آں۔ تے دیکھو کرایہ وی دے رہے آں تے مکان دی حالت تسی دیکھ سکدے او۔ اور جی ہن میں آئی باہر، تہانوں باہروں دکھانے آں۔ ایہہ کمرے دا متھا اے، جیویں اندرلی سائیڈ توں دیواراں نوں دراڑاں آئیاں وا اور پٹیاں ہوئیاں وا، الگ ہو رہیاں وا، باہروں وی اس طرح ہی آ دیکھو سارے نا، ٹوٹل سارے مکان نا بالکل ایویں خستہ حالت ہوئے پئے نیں، کیونکہ اس دفعہ تے بہت زیادہ ہی بارشاں ہوئیاں وا، اوہدی وجہ نال کچھ ویسے وی مکان نا بہت زیادہ پرانے نیں۔ ایہہ جیہڑے کرائے دے مکان ہوندے نیں نا، پتہ نہیں کنا کنا عرصہ ہوئے ہوندے بنے نوں، اور مالک مکان تے ویسے پیسے نہیں لاندے چھیتی، کہندے سانوں کرایہ ملنا چاہیدا، مکان جیہو جیہا مرضی ہووے۔ تے ایہہ جیہڑا دیواراں پھٹیاں نا، ایہہ تے ایتکی زیادہ بارشاں دی وجہ نال آ، پہلے نہیں سی ہے۔ تے اس واسطے ہن ساڈا ایتھے رہن نوں دل نہیں کردا، کیونکہ بہت خطرہ اے۔ اور رات نوں واقعی سوئی دا نا تے اللہ اللہ کر کے سوئی دا کہ اللہ سوہنیا تیرے آسرے تے آں، توں ہی وارث ایں، کیونکہ چھوٹے چھوٹے بچے نیں۔ تے میں کہہ رہی سی میرا سوا مہینہ ہو جانا اے جی اگلے ہفتے، اور میں ندیم نوں کہیا سی، میں کہیا مکان کتے ویکھو، مکان چینج کریے، کیونکہ ایہو جیہے مکان چ نہیں رہنا چاہیدا، بچے نیں چھوٹے اور ڈر لگدا اے۔ تے انشاءاللہ وی چینج کراں گے کوئی مکان دیکھ کے نا، جیہدے وی کمریاں دی حالت صحیح ہووے۔ اس طرح وی مکان بہت چھوٹا وا، کوئی مہمان وغیرہ آ جاوے نا تے بیٹھن دی بہت تنگی ہوندی اے۔ تے آہ چھلے دا کر کے اور اس واسطے مکان چینج نہیں سی کیتا، تے ہن مکان انشاءاللہ چینج کراں گے، دیکھدے آں کوئی مکان وغیرہ۔ اور جی باہر کوئی آ گیا، پتہ نہیں چیز بیچن والا بھائی آ گیا۔ اماں جی، آگ لگی ہے۔ ہاں، توے کے اوپر آ گیا۔ زیادہ گرم ہو گیا نا توا، اوہدی وجہ نال۔ اور میں چلھا نیچے رکھ لیا، میں کھڑے ہو کے نہیں پکائی جانا سالن، اور میں کہیا نیچے بیٹھ کے چلو بنا لیندے آں جی۔ اور جی مکان کی چینج کرنا اے، جو چینج کرنا ہووے اودوں فیر ایڈوانس دی وی ضرورت ہوندی اے، ایڈوانس وی لیندے مالک اور کرایہ وی لیندے نیں۔ تے مکان چینج کرنا ہی پینا اے۔ تے گرمی ہوندی چلو باہر سو جاندے، تے سردی اے کمرے چ سونے آں، چھوٹا جیہا بچہ اے اور فیر زیادہ مسئلہ اے۔ اس وجہ توں مکان لازمی چینج کرنا پینا اے۔ اور 15,000 ایڈوانس اے مکان دا۔ 15,000، 20,000 ایڈوانس منگدے نیں۔ اور ایہہ چھوٹا جنا مکان اے، اک چھوٹا جیہا کمرا اے، صحن اے، 7,000 روپے ایہدا ای۔ جتھے وی جاواں گے، سمجھو کوئی 1,000 روپیہ ہور زیادہ ای ہوئے گا۔ ایہہ اے کہ لبھاں گے ہن مکان، چینج کراں گے، لیکن فیر پیسے وی تے ہتھ چ ہون نا، فیر ایہہ سوچدے آں کہ پیسے وی ہتھ چ ہون تے ظاہر اے مکان مل جاوے، فیر مکان مالک نوں پیسے دے کے بندہ چابی لے لوے اور شفٹ ہو جاوے۔ بس تنگی تے ایہو ای اے نا پیسیاں دی، تے کم شم اجے ہے کوئی نئیں اے۔ تے مکان دی حالت تسی دیکھ سکدے او، کی حالت اے مکان دی۔ رہن دے لائق بالکل ای نئیں اے، بالکل لائق نئیں اے۔ مالک مکان نوں کہیا جی ایہنوں ذرا صحیح کرواؤ۔ اوہ کہندے رہنا رہوو، نئیں رہنا تے بھائی خالی کر دیو، کیونکہ اوہناں دے مکان خالی نئیں رہندے۔ اسی خالی کر کے جاواں گے، کوئی ہور کرائے دار آئے گا مجبور، اوہ لے لے گا۔ مما جی کاٹن لگے ٹماٹر۔ ہاں جی، میں کہیا ٹماٹر وی نا نال ای پا دیواں اور نال ای پک جائے گا۔ اور جدوں اسی مکان دی گل سوچدے آں نا کہ ہن اسی ایہہ مکان لیا وا تے 2-3 سال ایتھے بیٹھے رہواں گے، کیونکہ اینی جلدی خالی وی نئیں کیتا جاندا۔ اودوں ای کوئی نہ کوئی مسئلہ بن جاندا اے۔ صحیح اے۔ ہن دیکھو، ایہہ مسئلہ بن گیا اے کہ مکان دی حالت خراب اے، اسی نئیں رہ سکدے، تے ظاہر اے چینج ای کرنا پینا فیر۔ دیکھن والے کئی بھین بھرا کہہ دیندے، ایہہ صحیح اے جی، تھوڑا عرصہ بہندے مکان چ اور دوسرا چینج کر لیندے، خالی کر دیندے۔ تسی خود دیکھ سکدے او جو ساڈے مکان دے حالات نیں۔ جے خالی نہ کریے تے فیر کی کریے؟ اور ایہہ دیوار تہانوں میں دکھائی، ایہہ دیوار تسی دیکھ ای لئی اے، جو اس دیوار دا حال اے، اوہ زیادہ ای پھٹی ہوئی اے۔ اور ایہہ جیہڑی پچھلی سائیڈ والی نکر اے دیوار، ایہہ وی ساری پھٹی ہوئی اے۔ تے بس جی، اللہ پاک کوئی بہتر وسیلہ بناوے تے میں مکان چینج کراں جلدی سوں جلدی، کیونکہ مکان تہاڈے سامنے جو ایہدی حالت اے۔ سوچیا تے ایہو سی بھاویں چھوٹا ای اے مکان، چلو گزارا کراں گے، کوئی 2-3 سال بیٹھے رہواں گے، لیکن نئیں، ہن ایہہ رہن دے لائق نئیں اے۔ ایہہ میرے بسترے پئے تہاڈے سامنے۔ اس مکان دے وچ میں بس مکان دا کرایہ دینا سی تے حالات صحیح نئیں سی، پیسے نئیں سی ہوئے تے اوہناں نے کہیا جی دیوو کرایہ۔ تے کوئی سمجھ نہ آوے، پیٹی نظر آ رہی سی، پیٹی سیل کر کے بورے دے وچ میں بسترے پائے نیں تے ایہہ پئے ہوئے۔ ایتھے اینے وڈے چوہے آ نا، پتہ نئیں ہن میرے بستریاں دا کی حال ہویا ہونا وا۔ بچے آ یا چوہیاں نے وی ٹک دتے آ، کھا لئے آ۔ کھولاں گی تے دیکھاں گی، بوریاں چ پا کے اتے میں کپڑا پایا ہویا اے۔ تے ویسے برے لگدے آ۔ پیٹی دے نال ہر چیز جیہڑی ہووے نا، برتن ہووے پیٹی وچ اور بسترے جو وی ہوندے نا، پیٹی چ پئے ہون نا تے اوہ خراب نئیں ہوندے۔ پیٹی توں بغیر سارا سامان ای خراب ہو جاندا اے۔ تے لیکن کی کردے، حالات ای ایہو جیہے سی کہ مکان دا کرایہ نئیں ہو سکیا تے مالک مکان نے بہت تنگ کیتا سی، کرایہ دیوو۔ تے فیر مینوں پیٹی سیل کر کے تے کرایہ بھرنا پیا اور بوریاں دے وچ مینوں پانے پئے جی بسترے۔ بس گھر واسطے نا بڑا کجھ کرنا پیندا اے۔ تے سوچیا سی وی چلو فیر لے لاں گے پیٹی، تے پیٹی اجے تک میرے کول نئیں لئی گئی۔ چلو نصیب چ ہوئے گی تے لے لواں گے جی۔ تے بسترے تے ایویں رلدے ای پئے نیں، کی کر سکدا اے بندہ؟ باقی ایہہ کہ اللہ پاک سب واسطے بہتر وسیلے بناوے، اللہ تعالیٰ میرے واسطے بناوے تے میں مکان بس چینج کر لواں۔ کوشش میری ہن ایہہ آ بس، باقی اللہ پاک بہتر کرے جی۔